الحمدللہ الذی ہدانا لہذا الحمدللہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فَلَمْ تَقْتُلُوهُمْ وَلَكِنَّ اللَّهَ قَتَلَهُمْ وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى وَلِيُبْلِيَ الْمُؤْمِنِينَ مِنْهُ بَلَاءً حَسَنًا ان اللہ سمیع علیم نبی جی دیاں کی تعریفاں سناواں نبی جی دیاں کی تعریفاں سناواں میں سوہنے دیاں کی صفتاں سناواں او دی سونی سیرت تو قربان جاواں نبی جی دیاں کی تعریفاں سناواں نبی جی دیاں کی تعریفاں سناواں بڑا ظلم مکے دے ظالم کماندے بڑا ظلم مکے دے ظالم کماندے بڑا ظلم مکے دے ظالم کماندے جو راواں دے وچ سی کنڈے وچھاندے بڑا ظلم مکے دے ظالم کماندے جو راواں دے وچ سی کنڈے وچھاندے اونا لئی بھی سونے نے منگیاں دعاواں اونا لئی بھی سونے نے منگیاں دعاواں نبی جی دیاں کی تعریفاں سناواں میں سونے دیاں کی تعریفاں سناواں نبی جی دے در تے نبی جی دے روزے تے رحمت برس دی نبی جی دے روزے تے رحمت برس دی تے دیدار جس دے نو دنیا ترس دی نبی جی دے روزے تے رحمت برس دی تے دیدار جس دے نو دنیا ترس دی او دے باجوں دل وچ میں کس نو وساواں نبی جی دیاں کی تعریفاں سناواں میں سونے دیاں کی تعریفاں سناواں او دی سونی سیرت تو قربان جاواں اللہ تعالی دی حمد و ثنا تو بعد حمداں ثناواں تعریفات کی بڑائی اللہ احکم الحاکمین دی ذات بابرکات واسے درود و سلام امام الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس سے حضرات اللہ رب العالمین دا احسان عظیم ہے کہ جس خالق کائنات نے سانو انسان بنایا اور مسلمان بنایا حضرات وقت دی قلت دے پیش نظر میں بلا تمہید اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا سیرت النبی کانفرنس اور پروگرام منعقد کیتا گیا اور
کچھ بیانات ہو چکے نے اور علماء تشریف فرما نے. میں تے اپنا سبق سنان واسطے حاضر ہویا ہاں. دعا کرو اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. حضرات نبی علیہ السلام دی سیرت دے اندروں پیغمبر کائنات نال جس طرح محبت ضروری ہے، ایمان دا لازمی اور یقینی جزء، اسی طرح پیغمبر کائنات دے معجزات تے ایمان رکھنا بھی ساڈا لازمی جزء. اگر پیغمبر کائنات دا معجزات دا کوئی بندہ انکاری ہو مسلمان نہیں. تو حضرات پیغمبر کائنات دی سیرت دے مختلف شکاں نے، انہاں دے اندروں ایک شک تواڈے سامنے رکھنا چاہنا جیدہ عنوان میں اس طرح قائم کروں گا کہ برکات یدین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کہ پیغمبر کائنات دے ہتھاں دی برکت کیسی ہے. اللہ ذوالجلال نے نبی پاک علیہ السلام دے ہتھاں دے اندر کتنیاں برکتاں رکھیاں نے. حضرات پیغمبر کائنات دے ہتھاں دی برکت دی وجہ کر کے کئی لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. ایتھی بس نہیں بلکہ اللہ ذوالجلال نے جنتاں دے سرٹیفکیٹ عطا کر دیتے. تو حضرات اللہ ذوالجلال نے بھی پیغمبر کائنات دے ہتھاں دا تذکرہ اپنے پاک کلام قرآن مجید دے اندر فرمایا. آؤ ذرا قرآن پاک تے توجہ کیجئے. اللہ ذوالجلال والاکرام دا قرآن اس بات دا اعلان پہ کر دے. خالق کائنات دا قرآن اعلان فرما رہی ہے. فرمایا فَلَمْ تَقْتُلُوهُمْ وَلَكِنَّ اللَّهَ قَتَلَهُمْ وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى وَلِيُبْلِيَ الْمُؤْمِنِينَ مِنْهُ بَلَاءً حَسَنًا إِنَّ اللَّهَ سَمِيعٌ عَلِيمٌ. حضرات اللہ ذوالجلال نے میرے محبوب پیغمبر کائنات دے قلب اطہر دے قرآن پاک دا نزول فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے حضرات بات نو اشارتن کرانگا، ٹائم دی قلت دے میں پیش نظر بات نو کلوز کر دے جائیے نا. نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ ذوالجلال نے میرے محبوب پیغمبر کائنات دے قرآن پاک بنا کر کے نازل کر دیتا. حضرات علماء تشریف فرمانے بات دی طرف اشارہ کر دینا کہ اللہ ذوالجلال نے میرے محبوب پیغمبر کائنات دا اس آیت مبارکہ دے اندر ہتھاں دا تذکرہ کیتا ہے. فرمایا وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى. حضرات غزوہ بدر دا موقع نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ ذوالجلال والے کرام دا قرآن اس بات دا اعلان پہ کر دے. غزوہ بدر دے اندر 70 قیدی مارے گئے اور 70 مشرکین مارے گئے اور 70 مشرکین قیدی بنا لے گئے. حضرات نبی پاک علیہ السلام دے ہر ہتھاں دیاں برکتاں دی وجہ کر کے اللہ ذوالجلال نے مسلماناں نو فتح عطا کر دیتی ہے. حضرات ایتھی بس نہیں، حدیث مصطفیٰ سنیے. آمینہ دلال جناب محمد. نبی پاک دا نام ہے محبت نال اس طرح گڈی تے نہیں چلنی. نبی پاک دا نام ہے پیار نال ذرا درود پڑھو. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے. نبی پاک علیہ السلام دے صحابی صحیح البخاری دے اندر روایت موجود ہے. نبی پاک علیہ السلام دے صحابہ صلح حدیبیہ دے مقام تے پیغمبر کائنات دے نال کثیر تعداد دے اندر نبی پاک علیہ السلام دے صحابہ بھی تشریف فرمانے تے نبی پاک علیہ
والسلام دے صحابہ این کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول این کر کے پانی والا برتن لے کے آ جاندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس برتن دے اندروں وضو کر لیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ بڑے پریشان نظر آ رہے نے چہرے تے پریشانیاں دے عالم نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پوچھیا او میرے صحابہ دی جماعت آج بڑے پریشان نظر آ رہے ہو آج بڑے غم زدہ نظر آ رہے ہو وجہ کی یہ معاملہ کی بن گیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ آندے نے اللہ دے نبی جی صحابہ کرام کثیر تعداد دے اندر موجود نے پین واسطے بھی پانی کوئی نہیں وضو کرنے واسطے بھی پانی کوئی نہیں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرات تے پیغمبر کائنات دے ہتھاں دی برکت چیک کریا جے برکات یدین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چیک کریا جے آج نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہتھاں دی برکت چیک کریا جے میں تے ایسا پیر بنایا ایسا پیر میں اپنا بنایا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اپنا آئیڈیل تے اپنا نمونہ بنایا ساڈا پیر تے ساڈا مرشد کیسا کہ اللہ ذوالجلال ٹوٹیاں ہڈیاں تے نبی پاک ہاتھ لگا دین تے ٹوٹیاں ہڈیاں بھی جڑ جاندیاں نے حضرات میرا تے ایسا پیر ہے ساڈا تے مرشد ایسا ساڈا تے قائد اعظم ایسا ساڈا تے لیڈر تے رہنما ایسا کہ پیغمبر کائنات علیہ الصلوۃ والسلام دے کول صحابہ کرام آ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس برتن دے اندر اپنا ہاتھ مبارک رکھیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو جمع کر لیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ ان کر کے پانی بھی پی جا رہے نے تے وضو بھی کردے جا رہے نے پانی بھی رج کے پی جا رہے نے تے وضو بھی کردے جا رہے نے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ میں اپنی اکھاں دے نال دیکھیا کہ پیغمبر کائنات دیاں ہاتھ دیاں انگلاں دے اندروں اللہ ذوالجلال نے پانی والے چشمے جاری کر دیتے نے اللہ ذوالجلال نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا ہاتھ دیاں انگلاں دے اندروں اللہ ذوالجلال نے پانی والے چشمے جاری کر دیتے نے خدا دی قسم کیسا پیر ہے ساڈا کیسا مرشد ہے کیسا رہنما تے کیسا لیڈر ہے کیسا قائد اعظم بنایا رب ذوالجلال دی قسم ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دے کول پوچھیا کہ صلح حدیبیہ والے دن تسی کتنے صحابہ کرام نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال موجود سی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ بیان کر دینے کہ اسی 1500 دی تعداد دے اندر صحیح البخاری دے اندر روایت موجود ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دینے اسی 1500 دی تعداد دے اندر صلح حدیبیہ دے موقع تے موجود سی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اگر اسی اس دن 1 لاکھ بندہ بھی ہوندا اگر 1 لاکھ بندہ بھی ہوندا تے ساڈے واسطے او پانی کفایت کر جاندا ساڈے واسطے وہ پانی کفایت کر جاندا حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہتھاں دی برکت ہے میں تے پھر محبت نال اس طرح کہاں گا ساڈا مدنی پیر لسانی ہے مائی آمینہ دا دل جانی ہے جیڑا انگلاں چو چشمے چلا جاوے نالے پتھراں نو کلمہ پڑھا جاوے ساڈا مدنی پیر لسانی ہے مائی آمینہ دا دل جانی ہے جیڑا انگلاں چو چشمے چلا جاوے نالے پتھراں نو کلمہ پڑھا جاوے اونے نال اشارے دے چن توڑ وکھایا ہے اونے نال اشارے دے چن توڑ وکھایا ہے مدتاں دے دشمن بائی بائی بنایا ہے مدتاں دے دشمنوں بائی بائی بنایا ہے ساڈا مدنی پیر لسانی ہے مائی آمینہ دا دل جانی ہے جیڑا انگلاں
کنگنا چو چشمے چلا جاوے نالے پتھراں نو کلمہ پڑھا جاوے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم او آخری حدیث سے گل مکائی گئی نبی پاک علیہ السلام دے صحابہ آقا علیہ السلام دے صحابی حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی پاک علیہ السلام دے کو لنج کر کے بچپن دے ویلے حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ صحیح حدیث ہے مسند احمد دے اندر روایت موجود ہے 5510 نمبر روایت ہے آقا علیہ السلام دے صحابی حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے انہاں دے دادا جان یا انہاں دے والد گرامی نبی پاک علیہ السلام دے کو لے کے آ جان دینے برکت دیاں دعاواں کران واسطے حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر کائنات دے کو لاک لے کے آ جان دینے تے نبی پاک علیہ السلام نے حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ دے ان کر کے سر تے ہاتھ پھیرے آ میرے پیر دی کرامت چیک کرے آجے آمینہ دلال دے ہتھاں دی برکت چیک کرے آجے رب ذوالجلال دی قسم ہے جس چیز نو میرے پاک پیغمبر کائنات دے ہتھ لگ جان اللہ ذوالجلال او چیز با برکت بنا دین دینے جس چیز تے میرے پاک پیغمبر کائنات دے ہتھ لگ جان اللہ ذوالجلال اس چیز نو مبارک بنا دین دینے تے حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ دے ان کر کے پیغمبر کائنات نے سار مبارک تے ہتھ لگایا تے نبی پاک علیہ السلام نے حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے برکت دیاں دعاواں کر چھڑیاں نے تے نبی پاک علیہ السلام دا صحابی حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ لڑک پن آ گیا جوانی بھی آ گئی تے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت حنزلہ دے کو لوگ آ کر کے دم کروایا کر دے سی نبی پاک علیہ السلام دے صحابی کو لا کے دم کروایا کر دے سی دم کس چیز دا کروایا کر دے سی جس بندے نو سوزش ہو جان دی جس بندے تے جسم تے ورم پڑ جان دے تے حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ دے کو لا کر کے لوگ اپنے جانوران نو بھی دم کروایا کر دے اور انسانان نو بھی دم کروایا کر دے تے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے انساناں نو لوکا کر کے اپنیاں بیماریاں تو شفا دلوایا کر دے سی تے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ جتھے نبی پاک علیہ السلام نے جس جگہ تے پیغمبر کائنات نے حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ دے سار مبارک تے ہتھ لگایا سی حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ اسے جگہ تے اپنا ہاتھ مبارک رکھیا کر دے اور اپنے ہاتھ تے پھوک ماریا کر دے اور اس بندے تے جسم تے مال دیا کر دے اس بندے تے جسم تے مسل دیا کر دے تے اللہ ذوالجلال شفا عطا کر دین دے اللہ ذوالجلال شفا عطا کر دین دینے خدا دی قسم نبی پاک علیہ السلام تے آقا علیہ السلام دے ہاتھ ایسیاں برکتاں والے میرے پاک پیغمبر کائنات دے ہاتھ بیسیاں برکتاں والے آقا علیہ السلام اپنے ہتھاں دے نال اپنے لواب حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں دے اندر ڈال دین دینے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ مینوں اس طرح محسوس ہوندا جویں میریاں کدے اکھاں خراب ہوئیں گئی نبی پاک علیہ السلام این کر کے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے اکھاں دے اندر اپنا لواب ڈالیا کر دے تے نبی پاک ڈال دے تے حضرت علی دیاں اکھاں درست ہو جاندیاں اللہ ذوالجلال بیماریاں تو شفا عطا کر دین دینے حضرات ساڈا تے پیر ایسا پیر ہے ساڈا تے پیر و مرشد ایسا برکتاں والا پیر ہے اللہ ذوالجلال نے میرے محبوب پیغمبر کائنات دا سارا جسم
جسم ہی مبارک بنا چھڑیا، سارا جسم ہی برکتاں والا بنا چھڑیا۔ حضرات اللہ ذوالجلال نے ساڈا تے ایسا پیر بنایا، سانو تے اللہ ذوالجلال نے ایسا مربی تے قائد اعظم عطا کیتا کہ کسے ہور پیرل جان دی ضرورت، کسی اور پیر دی طرف جان دی ضرورت کوئی نہیں۔ حضرات میں تے پھر اس طرح کہا کرنا وا، سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی، سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی، مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی، سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی، مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی، ساڈیاں تے لوڑاں توڑاں مدنی مکا گیا، ساڈیاں تے لوڑاں توڑاں مدنی مکا گیا، دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا، لوڑ نہیں سورین دتی اوراں پر جان دی، لوڑ نہیں سورین دتی اوراں پر جان دی، جگ وچ دم پہ گئی نبی سلطان دی، جگ وچ دم پہ گئی نبی سلطان دی، یار زندہ صحبت باقی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔